یحملون العرش فرمایا میں اللہ نے عرش دے ارد گرد کچھ فرشتیاں دی ڈیوٹی لائی ہے اللہ فرشتے تیرے کی کر دینے کچھ فرشتے نے جڑا سجدے دے کھپے نیکیاں دے بدیاں لکھ دینے کچھ فرشتے نے جڑے موت دے ویلے اسرائیل دے نال ہوندا ہے 500 فرشتہ اسرائیل دے نال ہوندا ہے جڑا نور دیاں رسیاں دے نال بندے نو بد بن دیندا ہے نور دی رسیاں دے نال جدوں فرشتے بنتے نے نور دیاں رسیاں دے نال بننے تو بعد اسرائیل روح قبض کرتے نے کچھ فرشتے نے جڑے قبر دے وچ جناب دے کراں اے قبر دے وچ کچھ فرشتے نے جڑے سوال و جواب کرتے نے پر کچھ فرشتے نے الذین یحملون العرش جدے اللہ دے عرش دے ارد گرد اللہ دے جناب جی حمد بھی کرتے نے تے تسبیح بھی پڑھتے نے یسبحون بحمد ربہم اللہ دی حمد اللہ دی تسبیح بیان کرتے نے یا اللہ تیری حمد تے تیری تسبیح تو بعد او فرشتے کی کرتے نے فرمایا وَيُؤْمِنُونَ بِهِ وَيَسْتَغْفِرُونَ فرمایا مومنہ واسطے بخشش دی دعا کرتے نے مومنہ واسطے بخشش دی دعا کرتے نے معلوم ہویا مومنہ واسطے بخشش دی دعا کرنا اللہ دے فرشتیاں دا طریقہ ہے اللہ دے فرشتے روزانہ اللہ دے عرش دے ارد گرد اللہ دی حمد بھی کرتے نے اللہ دی تسبیح بھی بیان کرتے نے کلمہ پڑھن والے واسطے مومنہ واسطے بخشش دی دعا بھی کرتے نے ایک کہے امت پتا چلیا مومنہ واسطے دعا کرنی چاہیے بے ایمانہ واسطے دعا نہیں کرنی چاہیے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن فجر دی نماز ادا کی تھی فجر دی نماز ادا کرنے تو بعد حضور آقا علیہ السلام نے سلام پھیریا دیکھیا کی ہے ایک غلام نے فجر دی نماز دعا دیا برکتہ سن لو فجر دی آج کل کچھ لوگ ایسے نے جڑے دعا منگن دے وقت تھلے ہاتھ رکھ لیندے نے دعا منگنا پسند بھی نہیں کرتے ہاتھ ہوتا بھی پسند نہیں کرتے ذرا دعا بھی اہمیت سن لیا جے حضور آقا علیہ السلام نے فجر دی نماز ادا کی تھی غلامہ نے پیچھے نماز پڑھی کوئی ایسا بندہ جڑا اپنے پیر دے پیچھے نماز پڑھدا ہے کوئی ایسا بندہ اپنے استاد دے پیچھے نماز پڑھدا ہے کوئی ایسا بندہ جڑا پیر جناب جی اللہ دے ولی دے پیچھے نماز پڑھدا ہے کوئی ایسے بھی ہون گے جنہاں نو بابا فرید پاک دے پیچھے نماز پڑھنی نصیب کچھ ایسے بھی غلام ہون گے جنہاں نو غوث پاک دے پیچھے نماز پڑھنی نصیب ہوئے گی اللہ دی قسم چاہ کے آنا وہ کتنے مقدرہ والے غلام ہون گے جنہاں غلامانو حسین دے نانے دے پیچھے نماز پڑھنی نصیب ہوئی ہوئے گی حضور دے پیچھے نماز پڑھنی نصیب ہوئی ہوئے گی کیسے مقدرہ والے نصیب انہاں دی بڑی شان ہے جڑے بابے فرید دے پیچھے نماز پڑھ دے رہے ہیں یارو انہاں دی بڑی شان ہے جڑے مولا علی پاک دے پیچھے نماز پڑھ دے رہے ہیں یارو غور تا کرو انہاں دا مقام کی ہوئے گا جڑا حسین دے نانے دے پیچھے نماز پڑھ دے رہے ہیں اس واسطے سیانے عشق سچا نصیب عاشقان دا سچا نصیب عاشقان دا عاشق شک سرور نل سجدہ سولی چڑھ جانا پید کھولنا نا تختہ دار منصور نل سجدہ رات سجدی نال تاریاں دے دن سورج دے نور نال سجدہ میں مکدی گل مکا دیواں سارا جاگتے حضور نال سجدہ مکدی گل مکا دیواں سارا جاگتے حضور نل سجدہ میں مکدی گل مکا دیواں سارا جاگتے حضور نل سجدہ جھکدا پیا عرش فرش بلے
کاسا لے کے بوے بل بج آیا بمی شاد بمی گدا ہے سی کاسا لے کے بوے بل بج آیا آخری گل میں سننا کا اجازت جانا ختم پاک کا سامان آ گیا ہے جڑی گل میں چھڑی سی قاری مدثر نور اطاری صاحب توجہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فجر دی نماز ادا کی تھی فجر دی نماز ادا کرنے تو بعد میرے حضور نے سجے سینٹ بھی سلام پھیریا میرے حضور نے کھپی سینٹ بھی سلام پھیریا سلام تو بعد ایک غلام ہے جس غلام کا نام حضرت ابو دجانہ ہے انہیں دعا نہیں منگے حضرت ابو دجانہ چلتے چلتے اپنے گھر میں چلے گئے نے ابو بکر پاک عمر پاک عثمان پاک علی پاک طلحہ پاک زبیر پاک سعد پاک سعید پاک ابو عبیدہ پاک عشرہ مبشرہ سارے یار حضور نے پیچھے بیٹھے نے حضور دعا کریں یار آمین کہن حضور دے غلام انتظار وچنے آخر کار ایک غلام ایسے جڑا غلام دعا نہیں کرتا اپنے گھر وچ چلا جاندہ ہے دوجہ دن ہویا میرے حضور نے فجر دی نماز ادا کی تھی آخری گل تو اجازت ختم پاک دا سامان آ گیا ہے میں بھی تواڈے نال وعدہ کیتا سی جو ہی ختم پاک دا سامان آوے گا گفتگو اختتام دی طرف لے جاواں گے آقا علیہ السلام نے دوسرا دن ہویا نماز فجر ادا کی تھی نماز فجر ادا کرنے تو بعد میرے حضور نے دعا منگن دا بلایا غلام چلتا چلتا اپنے گھر چلا گیا ہے تیجا دن ہویا تیجے دن بھی میرے حضور آقا علیہ السلام نے نماز فجر ادا کی تھی نماز فجر ادا تو بعد سلام تو بعد سبحان اللہ الحمدللہ اللہ اکبر تسبیح پڑھنی چاہیے حضور دا غلام ابو دجانہ چلتا چلتا اپنے گھر میں چلا گیا میرے حضور نے فرمایا یارو پوچھو تو صحیح میرے غلام نو کی غم ہے کی دکھ ہے کی میرے غلام نو پریشانی ہے ایک گل یاد رکھیا جائے پتر ماپیاں دے دکھ برداشت کر سکتا ہے ماپے پتراں دے دکھ برداشت کر سکتے نے پتر ماپیاں نو قبر وچ رکھ کے سلیپاں پا کے مٹی پا کے گھر وچ کھانے کھانا کھوانا پسند کر سکتا ہے پر قسم رب ذوالجلال دی جدے قبضہ قدرت وچ میری جان ہے میرے حضور غلام نو کلیا قبر وچ ہنیرے وچ رہنا پسند نہیں کردے جدو یار چلے جاندے نے بیلی مٹی پا کے چلے جاندے نے برا چلے جاندے نے میرے حضور قبر وچ غلام دے کول تشریف لے اوندے حضور آقا علیہ السلام دے یار نے برداشت نہ کیتا میرے حضور نے فرمایا غلام جاؤ بلاؤ میرے غلام نو جب غلام آیا حضور آقا علیہ السلام نے فرمایا غلام دست صحیح وجہ کی ہے دعا نہیں کرتا آج سے لوگ دعا دینا پیار نہیں کرتے حضور آقا علیہ السلام نے فرمایا غلام آپ کا حکم ہوئے فرمایا جڑا بندہ چاندہ میری روزی ود جاوے اپنے ماں تے باپ واسطے دعا کریا کرے جڑا بندہ چاندہ میری عمر بھی ود جاوے اپنی ماں تے باپ واسطے دعا کریا کرے حضور آقا علیہ السلام نے غلاموں مشکات شریف میں پڑھے ہیں مشکات شریف تو علاوہ مولانا فیض احمد اویسی صاحب نے کتاب لکھی جس کتاب کا نام ہے میت کی جمعراتی وہ دے وچ بھی حدیث لکھی ہوئی ہے کہ ہر جمعرات والے دن جدو شام دا ویلا ہوندا شام دے ویلے جناب دی گھر دے وچ باپ یا ماں دی عظیم دی روح جڑی کفن وچ لپٹ کے آ جاندی ہے کفن وچ لپٹ کے روح آ جاندی ہے کیوں روح آ جاندی ہے ہو سکدا مینوں کلمے دا ثواب لب جاوے ہو سکدا درود دا ثواب لب جاوے ہو سکدا سورتاں دا ثواب لب جاوے اگر ماپیاں نوں گھروں ثواب لب جاوے ماپے کفن دی جھولی اڑ کے دعا کردے نے یا میرے مالکا اللہ جی میں اج
अपनी बारगाह विचों तू भी खाली ना मोड़ी, तू भी खाली ना मोड़ी। मालूम होया बड़ियां वास्ते दुआ करनी चाहिए, मापियां वास्ते दुआ करनी चाहिए, अजीजा वास्ते दुआ करनी चाहिए। नबी पाक आका सलाम ने फरमाया गुलामा आका हुक्म दे, फरमाया मेरे इस गुलाम को बुलाओ। गुलाम आया, फरमाया गुलामा नबी दी दुआ दे नाल दुआ क्यों नहीं मंगदा? अर्ज कीती सोहणिया मेरे घर दे नाल जिहड़ा घर है वो यहूदी दा घर है, ओदे घर दे विच खजूर है, उस खजूर दे फल पक्या हुंदा है। सुबह सुबह ठंडी हवा चलदी है, ठंडी हवा दे नाल फल मेरे घर दे विच डिग पैंदा है। मैं जल्दी जल्दी उठ के अपने घर विच चला जाना, मेरे बच्चे मेरियां धीआं मेरे पुत्तर ओह यहूदी दी खजूर दा फल ना खान। मेरे बच्चे हराम नहीं खाने चाहिए, मेरे बच्चियां नू अल्लाह हलाल नसीब फरमावे, अल्लाह हलाल नसीब फरमावे। आखिरकार इन्नी गल तो बाद अल्लाह इज्जत देवे। मेरे भाई साउंड ऑपरेटर ने साडियां इज्जतां कीतियां ने। तवज्जो नबी पाक आका सलाम दे गुलामों हुजूर आका सलात व तस्लीम ने फरमाया गुलामा उस यहूदी नू बुलाओ जिस यहूदी दी वजह दे नाल मेरे गुलाम दी दुआ चली जाती है। जदों गुलाम आया हुजूर आका सलाम ने फरमाया बुला यहूदी नू, यहूदी नू बुलाया। हुजूर आका सलाम ने फरमाया ओए यहूदिया साडे दीन तो मनता नहीं पर मेरी गल नू मन ले, एक खजूर मेरे गुलाम नू दे दे। ये जिहड़ी तेरे घर विच खजूर लगी है ये खजूर मेरे गुलाम नू दे दे। जन्नत विचों 10 खजूरां हुसैन दे नाने कोल ले ले, 10 खजूरां हुसैन दे नाने कोल ले ले। अपने नबी दी फैज़ दा अपने नबी दी अता दी गल दी लज्जत आवे। जरा मोहब्बत दे नाल कह दिया जे सुभान अल्लाह। अपने नबी दे करम सुन के क्या करो सुभान अल्लाह। हुजूर आका सलाम ने फरमाया ए यहूदिया जन्नत विचों 10 खजूर ले ले, एक खजूर मेरे गुलाम नू दे दे। मनना पवेगा जेड़ा नबी यहूदियां नू अता कर सकता है वो नबी हुसैन से नाना अपने गुलामां नू भी अता फरमा सकता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों गल कीती यहूदी कहन लगया ना मैं जन्नत नू मनना वा ना जन्नत दियां खजूरां मनना वा। गल भी मुक गई है मोहसन भाई किबला कारी मोहम्मद मुनीर सब गल भी मुक गई ते तकरीर भी मुक गई। नबी पाक आका सलाम ने जदों गल कीती जन्नत विचों 10 खजूरां ले ले, ओने मन्निया ना। कोल बैठे ने यारे गाल यारे मिजान यारे बाजार तो कोल अबू बकर पाक बैठे ने। कौन अबू बकर ते कौन अली? अली ओए जिस अली दी अखां दुखन मेरे हुजूर अल्लाह बनान अली दी अखां ठीक होंदियां ने। कौन सदीक? ओ सदीक जिस सदीक दे पैर ते काले रंग दा सप लड़ जाए, काले रंग दे सप लड़न ते मेरे हुजूर अल्लाह बनान ते सदीक पाक दा पैर ठीक हो जांदा। कौन अली? ओ अली जेड़ा अली मेरे हुजूर दे घर विच दूल्हा बन के आवे। सदीक कौन है? जिस सदीक दे घर विच हुसैन दा नाना खुद दूल्हा बन के आया है वो हजरत अबू बकर पाक बैठे ने। अबू बकर पाक ने अर्ज की सोने कमली वाले अगर जन्नत विचों 10 खजूरां नहीं लेंदा मैं अपने बाग विचों मैं अपने बाग विचों 10 खजूरां देण वास्ते तैयार हाँ। जदों इन्नी गल कीती घर विच वादा करके जदों गया बीवी नूं कहण लग्या कर्मा वालिए बड़े नफे वाला सौदा करके आया अपने घर दी खजूर दे दित्ती है। फलाने सदीक पाक दे बाग विचों 10 खजूरां ले लईआं ने। जदों इन्नी गल कीती कर्मा वाली ने कहा यह सौदा मैनूं पसंद नहीं। जदों इन्नी गल होई उन्हें आख्या दिन चढ़ेगा सौदा
سودا واپس کر دیواں گے پر سودا کدے نال کیتا سی حسین دے نانے نال کیتا سی او دے نال سودا کیتا سی جس حسین دے نانے نے جنت دے سودے کیتے نے حضور آقا علیہ السلام دے غلاموں رات ستے دن چڑھیا یہودی دے گھر وچوں کھجور پٹیچ کے حضور دے غلام دے گھر وچ لگ گئی ہے حضور دے غلام دے وچ گھر وچ لگ گئی ہے میری گفتگو دا خلاصہ حضور آقا علیہ السلام دے غلام دعا ایک ایسی چیز حضور آقا علیہ السلام نے 10 کھجوراں جنت وچ دینیاں تے پسند کیتیاں پر غلام دی دعا نو جانا ضائع ہونا پسند نہ کیتا حضور آقا علیہ الصلوۃ والتسلیم دے غلام ابو بکر پاک نے دنیا دے باغ وچ 10 کھجوراں دینیاں پسند کیتیاں خالق کائنات نے اپنے محبوب پاک آقا علیہ السلام دے غلام دے گھر وچ یہودی دے گھر